آخری خطبہ پڑھو نا سرکار دا، جس وقت سرکار دا ایک ہاتھ حضرت عباس دے ہاتھ کندھے تے سی، ایک مولا علی دے کندھے تے حضور نو لے کے مسجد آئے تے اس طرح تشریف لے آ رہے سن کہ سرکار دے مبارک پیر زمین دے تے اس طرح لکیر بناندے ہوئے آ رہے سن۔ تسی اندازہ لاؤ وہ کیسا منظر ہوئے گا۔ جس وقت میرے آقا نے فرمایا بلال مدینے وچ اعلان کر دے آج آخری واری میری گل سن جاؤ، تے مدینے والے بھجے بھجے آئے، مسجد کچا کچ بری ہے تے نبی رحمت میں کندھیاں تے ہاتھ رکھ کے حضرت علی تے جناب عباس تے کندھیاں تے ہاتھ رکھ کے مسجد آئے، بار بار خطاب فرمایا گواہ رہنا میں دین مکمل کر چلے، گواہ رہنا میں دین پہنچا چھڑے آ جائے، تاکہ بعد دے اندر کوئی مرزا قادیانی جیسا کمی نہ آ کے کوئی ایسی لافزنی نہ کرے جی وجہ تو لوگاں دے جناب اعلی ذہن شکوک و شبہات پیدا ہون۔ تے آخر وچ میرے نبی رحمت نے فرمایا کسے میرے تو حق لینا ہوئے تے لے لوے، کسے میرے تو حق لینا ہوئے تے لے لوے، کسے دے پیسے میں دینے ہون لے لوے، کسے دی جان مال دا نقصان کیتا ہوئے بدلہ لے لو۔ حضرت عکاشہ بولے حضور پیسے تے نہیں، فلانے موقع تے تساں مینوں جناب صفاں سیدھیاں کردیاں کوڑا ماریا سی، ایک درہ ماریا سی، جناب اعلی اودے نال مینوں تکلیف ہوئی، بدلہ تے میں نہیں سی لینا، تساں حکم فرما دیا تے لے لینا۔ فرمایا جاؤ بلال او کوڑا میری بیٹی سیدہ فاطمہ زہرا پاک دے گھر وچ جاؤ میری بیٹی دے گھروں لے آؤ۔ تو گئے نے آکھیا بی بی جی او کوڑا جڑا حضور جنگ تے جان ویلے لے کے جاندے وہ درہ میرے قریب آقا داتا فرما دے ہو۔ جناب اعلیٰ لے کے جس ویلے سیدہ پاک نے حسنین کریمین نو دیتا ہے لے جاؤ، تے جناب پوچھیا بلال کو لوگ کس واسطے منگوایا؟ آکھا اے پیارے آقا تو ایک بندے نے بدلہ لینا، تے سرکار نے فرمایا لے آؤ تو مار کے بدلہ پورا کر لے۔ سیدہ پاک نے دوئے شہزادیاں نو فرمایا او میرے شہزادے جاؤ لے جاؤ کے صحابی نو کہنا ایک دے بدلے تو انو 100 مار لینا، لیکن حضور دے جسم دے خراش نہ آمن دینا، کیونکہ سرکار دی طبیعت دے اندر سرکار دی طبیعت علیل ہے۔ جس ویلے جناب اعلیٰ ایک گل کیتی ہے تے دوویں شہزادے آئے آکھیا دے چاچا عکاشہ سانو مارو نا، اسی صابر ماں دے بیٹے صابر باپ دے بیٹے صابر نانے دے نواسے، تساں گل تے کرو اسی نہیں رواں گے لیکن ساڈے نانا جان نو کچھ نہ آکھو، انہاں دی جناب تکلیف گوارا نہیں ہونی۔ حضرت عکاشہ کہندے بدلہ تے حضور تو لینا آیا۔ حضرت جناب صدیق اکبر ہڈیاں تے ڈنگ کھاون والا کہندا ہے مینوں مار یارا، پیسے لینے نہیں پیسے لے لے لیکن میرے آقا نو کچھ نہ آکھ۔ لیکن اس ویلے جناب میرے آقا نے فرمایا ادا رستہ چھڑ دیو اینو آون دیو۔ عکاشہ آئے میرے آقا فرما دے لے بدلہ پورا کر، صحابہ دی آنکھاں جھک گئیاں رو رو کے جناب اعلیٰ داڑیاں تر ہو گئیاں، داڑیاں جناب آنسواں نال تر ہو گئیاں نے، تے میرے نبی رحمت دے صحابی جناب اعلیٰ حضور دے پیچھے آ کے فرما دے نے حضور جدو تسی مینوں ماریا سی اس ویلے میں قمیض نہیں سی پائی، اس ویلے میں غریب سا، بدلہ پورا دینا ہے قمیض اتارو، میرے سرکار نے قمیض اتاری، ایک باری بھی نہیں فرمایا 22-23 سال دین دی خدمت کیتی ہے، رب دے قرآن دے 30 سپارے پورے تانوں دتے نے، 5 نمازاں دا تحفہ دتا ہے، نماز روزہ حج زکات دے احکام دسے، نکاح طلاق تے پاکی پلیدی دے مسئلے دسے، تانوں پوری شریعت تے حکومت دا طریقہ دسیا، مدینے وچ ریاست طاقت والی بنا کے دتی، بدلے وچ میرا ٹرائل کر رہے ہو کیا اے میری خدمت ہے؟ ایک باری بھی نہیں فرمایا میرے آقا نے تے جناب اعلیٰ ہنج نہیں ہونا، میں تہاڈی خدمت کیتی ہے مینوں استثناء ہونا چاہیے۔ میرے آقا نے اس ویلے مبارک گریبان نو کھولنا شروع کیتا، جدوں گریبان نو کھول کے تیرے آقا نے قمیض اتاری، حضرت عکاشہ نے قمیض مبارک اترتی دیکھی، قمیض اتار کے حقا فرماتے نے لینا بدلہ پورا کر، لینا تو بدلہ پورا کر لے، تے حضرت
اوکاشا دی نظر سرکار دے کندیاں دے درمیان مہر نبوت تے پئی ہاتھ وچوں کوڑا گر گیا ہے ایویں سونے نبی نو بازواں میں لے کے کہہ دے نے حضور تانوں مارن والا میں کون میں تے چاہ رہا سا مرن تو پہلے تواڈے بدن اطہار نال میری موت تو پہلے میرا بدن تواڈے جسم نال لگ جائے تاکہ جہنم دی اگ میرے تے بھی حرام ہو جائے